تے شاعر لکھدا ہے کہ عشق بازیاں نہ کدھرے کھیڈ لئیو، گل پھاہیاں تے سراں تے آ رہیاں نی۔ او نوک نیزے دی چڑھ کے قرآن پڑھنا، اس توں ودھ وی منزلاں بھاریاں نی۔ تے اکھیں تکیاں وی بچے کہوانے پیندے، ہور اچیاں وی رسماں ساریاں نی۔ او جھلیا پچھ لے جا کے حسین کولوں، کتھوں سوکھیاں نبھدیاں یاریاں نی۔ بابا بلھے شاہ رحمت اللہ علیہ لکھدے نیں کہ کروڑ سجدے تے فیر سجدے، او تیری بلندی نوں ڈھیر سجدے۔ جے کعبے مینوں چا بلاویں مولا، میں کراں گا اوہدے چفیر سجدے۔ تے کربلا ول دھیان مارو، دکھاؤ اینے دلیر سجدے۔ او بلھے شاہ وچ سجدے دے زیر ہو جا، او کیونکہ گناہواں نوں کردے نی زیر سجدے۔